بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ تہانوں پتہ ہے کہ اج ماشاءاللہ نواں روزہ ہو گیا ہے، 10 تاریخ ہو گئی، نواں روزہ ہو گیا ماشاءاللہ۔ تے اج پیر دا دن ہیگا۔ تے اج ماشاءاللہ جیہڑیاں سبزیاں ہن نا، یقین جانو اینیاں ڈاؤن ہو گئیاں نیں سبزیاں کہ بندہ سوچ کے اک واری ویکھن لگ پیندا کہ یار ایہہ کی ہو گیا سبزیاں نوں۔ اک تاں گاہک نہیں ہے، گاہک بڑا گھٹ ہیگا۔ دوسری گل ہے کہ سبزیاں ڈاؤن بہت ہے۔ جیہڑی کل گوبھی ہیگی سی 250 وک رہی، اج اوہ 100 روپے گوبھی وکدی پئی ہے۔ تے جیہڑیاں چیزاں یعنی کہ کل تھوڑیاں بہتیاں تے گئیاں سن نا، کیونکہ ہائیاں کل وی تھلے آ گئیاں سن، لیکن اوہناں توں وی ایہہ تھلے آ گئیاں۔ اوہناں توں وی ایہہ چیزاں جیہڑیاں نا ایس ٹائم تھلے آ گئیاں۔ تے انشاءاللہ سبزیاں دے ریٹ پچھاں گے، تہاڈے سامنے پچھاں گے سبزیاں دے ریٹ کہ اج the rate سبزیاں دا کی جا رہیا، ٹھیک ہے؟ کیونکہ اج پیر ہیگا، پیر نوں ہمیشہ ہی تہانوں پتہ کہ اک جیہڑا نا کل گھر دا گاہک نکلا سی، اتوار ہیگا سی، کل بڑا تیزی دا دن ہیگا سی۔ تے کل فیر لوکاں نے جیہڑا نا کوئی تھوڑے بہتے سودے جیہڑے نا اوہ خرید لئے۔ تے اج ہن پیر ہیگا، لوک گھٹ نکلے نیں، لوک گھٹ اس طریقے نکلے، اوویں نہیں نکلے۔ تے انشاءاللہ اسی اگے تہانوں سبزیاں دے وی ریٹ پچھانے، سارے سودے۔ لالا، السلام علیکم۔ لالا، کی ریٹ ہے ٹماٹر؟ 350۔ ٹماٹر جیہڑے نا اج گھٹ آئے سی، ٹماٹراں اج 350 ریٹ ہے، کل 250، 300 ہیگا سی۔ ٹھیک ہے، دوسرے سودے وی انشاءاللہ جا کے پچھاں گے، کوشش کراں گے سودیاں دی، سودیاں دے ریٹ کی جا رہے۔ ٹھیک ہے نا؟ لالا، السلام علیکم۔ لالا، کھیرا؟ کھیرا 300۔ گاجر؟ 120۔ گاجر 120۔ یعنی کہ چنال کی ریٹ ہے؟ 2000 روپے دھڑی۔ 2000 روپے دھڑی۔ 2000 روپے دھڑی، 2000 روپے دھڑی وچار۔ اسے طریقے جیہڑے سودے ہن نا، سودے ٹردے جاندے۔ لالا، پودینہ کی ریٹ ہے؟ پودینہ 20 دے پنج۔ 20 روپے پنج آ؟ ہاں جی۔ تے نیمو؟ نیمو 100 روپے کلو۔ 100 روپے کلو۔ شلجم؟ شلجم 100 روپے دے 5 کلو۔ شلجم وی 100 روپے دے 5 کلو۔ اسے طریقے کچھ چیزاں جیہڑیاں ایدھر وی انشاءاللہ پچھاں گے۔ بزرگو، مٹر کی ریٹ پائے نیں؟ مٹر 250، 300۔ مٹر 250، پہلے دو دن 400 تے گئے نیں، فیر واپس آ گئے، ہیں؟ 250 تے آ گئے۔ 10 روپے دی گچھی، 10 روپے دی گچھی، 10 روپے دی۔ اوتھوں کوئی کمائی نہیں لبھی امروداں نوں۔ نہیں، کچھ نہیں ہے۔ 10 روپے دی گچھی۔ اج کل امرود مہنگا بڑا ہے۔ امرود تاں مہنگا ہو، ویچ آیا میں تے ہن دھنیا سستا ہو گیا۔ اچھا۔ آہ دھنیا دیکھ لا اپنا نا، VIP دھنیا۔ کی ریٹ؟ ہاں، ایہہ اپنا 100 روپے، 150 روپے دھڑی۔ ہاں۔ گچھی 10 روپے دی۔ ایہہ گچھی۔ قیمت تھلے۔ ہاں جی بھائی، ساڈی مووی نہیں بنانی، تہاڈی مہربانی۔ اسی بڑے اکے آں، سودا کیوں نہیں وکدا پیا۔ ہاں جی، تسی ریئیکشن کرن آ گئے ہو۔ گل تاں سن، آ گل تاں سن ہن، ایداں گل سنی نا۔ ہاں جی بھائی، جو سناؤ۔ اکنا تاں زمینداراں نوں چاہیدا ہے۔ ہاں جی۔ زمیندار۔ زمینداراں کولوں سانوں نہیں لبھدا کچھ، فیر کی کریے؟ آ ویکھ، 100 روپیہ نے۔ 100 روپے، واہ۔ گل اصل ہے، 100 روپے دھڑی۔ 100 روپے دھڑی جی، ایس ٹائم گوبھی ہے۔ ہر بندہ ویکھو نا، ایس ٹائم کوئی ریٹ، بھائی، اکنا بندا ہے۔ ویکھو نا، اکنا بندا ہے۔ صبح دا بندہ آیا ہووے، اوہ وچارا بیٹھا ہویا، واجاں مار مار کے اوہ تھکنا ہی ہے، اوہنے اکنا ہی ہے، ہور اوہ کی کرے؟ چنگا پیاز جیہڑا نا اوہ 300، باقی جیہڑا نا 250 روپیہ ریٹ ہے۔ انشاءاللہ تقریباً سبزیاں اوویں دی اوویں اج پئیاں ہوئیاں، ٹھیک ہے نا؟ ایہہ پتہ لگے گا کل کہ کل ایندا ریٹ کی آندا ہے، کیونکہ اج سبزیاں تقریباً بہت زیادہ ودھ جانیاں، گاہک وی بڑا گھٹ ہیگا، گاہک اونا زیادہ نہیں ہے۔ ویکھو نا، اج کریلا جیہڑا 1200 ہیگا سی، 1300 وی چلدا پیا سی کریلا۔ بھلا کریلا کی ریٹ ہے؟ کریلے 800۔ تے ٹینڈی؟ ٹینڈیاں 150۔ چھولیا؟ چھولی 1000 روپے۔ کچنال وی اپنی؟ کی ریٹ ہے؟ 2000۔ 2000۔ تے اس طریقے پین تے گاہک جیہڑا نا، گاہک اودوں مٹھا ہیگا، گاہک گھٹ ہیگا، کیونکہ کل گاہک ہیگا سی، کل اتوار سی۔ کل گاہک نکلیا سی۔ اج گاہک، کل گاہک گھر دا وی سی، اج گاہک خالی جیہڑا ہے نا، گاہک سودا خریدن والا، مثال دکاندار اج آیا ہویا۔ ہاں جی، گاہک اج نہیں ہے، کیونکہ کل اتوار ہیگا سی، کل خرید۔ گھیا کی ریٹ ہے؟ 70 روپے ریٹ ہے، ایتھے 500 روپے دھڑی وک رہی ہے گھیا۔ ہاں، تے اج؟ اج وی 400-500 ہے۔ اج وی 400-500 ہے۔ دیکھو جی، ایہہ گھیا جی دا ریٹ دس رہے۔ کھیرے دا 50 دتا ریٹ۔ آج کھیرا 300 ہے۔ دو دے مٹراں والے پیسے وی کمائے نیں۔ 350 لیاندے آ۔ کل چھٹی سی، کل فیر سارے لوک آئے ہوئے سی۔ اج لوک جیہڑے نا بالکل گھٹ نکلے سی۔ اج ہن ایہناں دی جان نوں بنی ہے ویچن والیاں دی، کیونکہ جدوں گاہک نہیں نکلے گا، سودے نہیں وکن گے۔ کل ایہہ ہور انشاءاللہ مزید سستے۔ مجھے اک، میں ایہہ اپنی طرفوں ایہہ گل کر رہیا کہ جنا تک ایہہ یقین جانو کہ اپنی زندگی اینی کدی سودے نہیں سستے ویکھے کہ جنے ایتکی سودے سستے ہو گئے نا، کہ اینی مہنگائی دے باوجود وی، کہ جنی مہنگائی ہوئی ہے، جنی مہنگائی ہوئی ہے نا، اوہدے باوجود وی جیہڑا نا اینے سستے ہو گئے۔ بینگن کی ریٹ ہے؟ بابا، میتھی کی ریٹ ہے؟ 200۔ میتھی 200؟ 200 روپیہ میتھی the rate ہے، 40 روپے کلو، ٹھیک ہے نا؟ دھنیا وی ایہو ای 200، 150، 200، 150، ایہو ای ریٹ چلدا پیا۔ 250 خریدیا۔ 250 خریدیا۔ اوہ نہیں یار، اگے لوکاں نے، پتہ کی گل ہے کہ زمینداراں نے نا بڑی سبزیاں کاشت زیادہ کیتی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا سر جی، مینوں ایہہ دسو بھئی تسی خریدن آئے جے ویچن آئے جے سبزی؟ اسی خریدن آئے جی۔ دسو سبزیاں دے بارے کہ سبزیاں کنیاں کو سستیاں نیں؟ ایہہ دسو لوکاں نوں۔ نہیں، نہیں، سبزیاں ٹھیک ہے۔ ہیں؟ ایہہ ٹھیک ہے۔ دکان ہے کی؟ ہاں جی، دکان ہے۔ دکان ہے؟ ہاں جی، ہاں جی۔ نہیں، نہیں، صحیح حقیقت ہے، دسو کہ ایہہ نہ نہیں جی، نہیں، یار، کہ تمام سبزیاں بھاڑے تے ہی آوے۔ اگر کوئی چیز اس ٹائم مہنگی کوئی تے نہیں؟ مہنگی نہیں، ٹھیک ہے ساری۔ بس دو آئٹماں مہنگیاں نیں، ٹینڈا، کچنال، بھنڈی۔ بھنڈی۔ بھنڈی مہنگی، ہاں جی۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ باقی تقریباً جیہڑے سودے، تقریباً جنے وی سودے ہین نا، سارے اس ٹائم تلے لگے ہوئے۔ جے اگر فیر وی کوئی ایہہ دکاندار جا کے کہوے، گاہک نوں بلیک میل کرے کہ بڑیاں مہنگیاں نیں، تے سبزیاں ہی نہیں لبھدیاں، تے فیر؟ اوہ جھوٹ ہیگا جی۔ ہیں؟ اوہ جھوٹ ہیگا۔ بہت سراسر جھوٹ ہیگا جی۔ زیادتی نہیں فیر؟ بہت زیادتی ہے جی۔ ایہہ تمام حکومت دا شکریہ ادا کرنا چاہیدا انسان نوں کہ حکومت نے بہت اچھے طریقے نال ایہہ چیز نوں کنٹرول کیتا ہے تاکہ ہر بندہ نوں ریلیف مل سکے، ہر شخص نوں ریلیف مل سکے۔ مہربانی۔ اوکے سر جی، بڑی مہربانی، مہربانی سر۔ انشاءاللہ جی، دیکھو۔ ہاں جی، جی، جی سر، جی، جی سر۔ اج حاجی صاحب نال اج بڑے موڈ وچ بیٹھے نیں، اج بڑے نالے خوش وی بیٹھے نیں۔ تے نالے گل بات کرنے آں حاجی صاحب ہوراں کول۔ پیاز وی تہانوں پہلے دکھائیے۔ ہور تسی کہندے نیں یار سانوں سودے تاں دکھاندے نہیں نیں۔ حاجی صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ نالے ماشاءاللہ اخبار پڑھو تے ساڈے نال گل کرو۔ بسم اللہ جی، بسم اللہ۔ حاجی صاحب، پیاز بڑا تھلے آ گیا ماشاءاللہ۔ دراصل پیاز دی پہلی فصل جیہڑی سی، اوہ خراب ہو گئی سی، بیج دی۔ آ جا کے ساڈے ملک چ دو نمبر دے تے کم زیادہ نیں۔ بیج دو نمبر، کھاداں دو نمبر، اوہ جیہڑیاں لگنیاں نیں، اوہ فیر اللہ ہی حافظ ہونا ہے۔ پہلی فصل ہو گئی سی خراب۔ ایہہ جیکب آباد دی فصل شروع ہوئی ہے ہن نویں۔ ایہہ دیکھو جے اگر کہ بہتر نکل آئی تے ریٹ ٹھیک رہے گا، جے خراب ہو گئی تے فیر اللہ حافظ ایہدا وی۔ میرے ویکھن وچ تاں بڑی زبردست ہے۔ حالے زبردست ہے نا، حالے کچا ہے۔ نہیں، ایہہ اس سال سستا ہی رہے گا۔ امید تے ہے۔ ہیں؟ کیونکہ ایتکی جس بندے نال وی گل ہوئی، اوہ کہندا بھئی ایتکی بڑا فصل بڑی۔ کیونکہ فصل بہت زیادہ ہے، گندم دی فصل گھٹ ہے، پیاز دی فصل زیادہ ہے۔ گندم۔ پچھلی دفعہ گندم دی فصل زیادہ سی، پیاز دی کاشت گھٹ سی۔ ایرکا اوہناں نے دیکھیا تے پیاز اینا اچا سی، اوہناں نے ہر بندے نے، میں بذات خود 80 لکھ روپے لا کے انویسٹمنٹ کیتی ہے، دتا ہے پیسے بی واسطے، جنہاں نے ایرکا پیاز کاشت کروائے نیں۔ ایتکی لوکاں نے زیادہ سبزیاں تے ایہو ہی چیزاں لائیاں نیں۔ گندم دی فصل گھٹ ہے۔ ہاں، گندم دی فصل گھٹ۔ چلو، پرانا جیہڑا ذخیرہ پیا، اوہ ختم ہو جائے گا ایہناں کول۔ ہاں۔ کیونکہ ایرکا گورنمنٹ گندم وی نہیں نا خرید رہی۔ ایتکی نہیں خرید رہی۔ ایرکا گندم نہیں خرید رہی۔ مال وادھو پیا ہن۔ ماشاءاللہ جی، اج دیکھو، اجے 9 وج گئے نیں، تقریباً 9 توں اتے ٹائم ہو رہی اے، اجے وی سبزیاں فی الحال طریقے اوویں ای پئیاں ہوئیاں نیں۔ ایہہ ویکھو، اگر کل جے اگر سبزیاں ہور آئیاں تے مزید سستیاں ہو جان گیاں، نہیں تاں فیر ایہہ جیہڑیاں سبزیاں ہن نا، ایہناں دے فیر جیہڑا ریٹ میرے حساب نال فیر اتے چلے جان گے، کیونکہ کل ظاہر اے فیر اج نہ سبزی آئی تاں باقی سبزیاں جنیاں ہن، امید اے ریٹ جیہڑا نا، ریٹ ایدوں وی تھلے آ سکدے، اتے نہیں انشاءاللہ جان گے۔ کیونکہ پالک دا اج جیہڑا ریٹ، پالک دا اگے ای تہانوں اسی دسیا 100، 150، 100، 150۔ جیہڑا ٹینڈا ہیگا نا، ٹینڈا صرف 2500 نوں اے، دیسی ٹینڈا، کیونکہ اوہ کراچی دا آندا پیا اے، اوہ 2500 نوں اے۔ کتھوں دا اے؟ ایہہ پیاز آ رہیا رجحان والا، رجحان۔ رجحان وی، جیکب آباد وی، دوویں شروع ہوئے؟ رجحان، جیکب آباد، کراچی، تن علاقے شروع ہوئے۔ تن علاقے شروع ہوئے۔ تاں واسطے تھوڑا جیہا پیاز the rate تھلے آیا تے پہلوں 2-3 سال تے اوہ سیلاب دی وجہ نال پیاز فصل پوری نہیں سی بندی۔ جی، جی۔ ہن فصل وادھو، ہن ریٹ تھلے نیں، پیاز سستا رہنا، مہنگا نہیں ہونا اس وار۔ اللہ کرے جی، کتھے 1500، 2000۔ پورا سال سستا ای رہنا۔ یقین جانو، میرے خیال نال 2-3 سالاں دے وچ جیہڑا نا، سب توں جیباں خالی کیتیاں تے پیاز نے کیتیاں۔ ایویں گل اے۔ تہاڈیاں وی، عوام دیاں وی، کیونکہ تسی وی 20-20 ہزار دی بوری لے کے۔ مہنگا سودا سی۔ ہن تو بڑا مسئلہ ہو گیا۔ پورا سال سستا ای رہنا۔ اور ماشاءاللہ روزے کیسے گزرے؟ الحمدللہ، شکر۔ اللہ تعالیٰ تہانوں توفیق دے، رب دی ذات پاک۔ بیٹھے نیں، کوئی گاہک نہیں اے۔ کوئی گاہک نہیں، کوئی گل نہیں، اللہ مالک اے۔ ایہہ آندے جاندے رہندے۔ کیونکہ کیوں سودے سستے ہن؟ سودے اس چیز تے سستے ہن کہ لوکاں نے جیہڑا نا کنک نہیں بیجی اور بیجیاں صرف سبزیاں بیجیاں نیں، جندی وجہ نال، کیونکہ زمینداراں نے کنک دی وجہ توں جیہڑا نا فیر اوہناں نے ایہدے بیج دتیاں، سبزیاں بیج دتیاں۔ لوکی اوہ ہن جدوں سٹدے نیں نا، سبز منڈی سٹدے نیں تے تاں واسطے سبزیاں سستیاں نیں۔ اوہدی ایہو ای ریزن اے کہ جیہڑا وی بندہ کہندا اے، اوہ کہندا، یار ایتکی میں تاں سبزی بیجی، کنی کو بیجی جی؟ میں تاں 50 ایکڑ بیجی اے، میں 100 ایکڑ بیجی اے، میں ایتکی کنک نہیں بیجی۔ اچھا، جدوں کنک نہیں بیجی تے فیر لوکاں نے اوہ سبزیاں وی تاں سٹنیاں نا۔ ماشاءاللہ جی، جیہڑی اج ہیگی نا دوسری پالک، پالک 150، 100، 150، 200 پالک the rate ای ریٹ۔ نہیں، نہیں، کم چڑھ گیا جی۔ فیر چڑھ گیا۔ چلو، ایہہ جنہاں دی مرضی، جنہاں چڑھا دتا، اوہناں دا اللہ بھلا کرے۔ اس ٹائم جیہڑا ریٹ اے نا پیاز the rate, پیاز the rate, صحیح ریٹ جیہڑا جینوئن ریٹ اے، اوہ 250 روپیہ اور 300 روپیہ۔ 300 روپیہ اوہ پیاز اے کہ جیہڑا بہت ٹاپ، جنہوں بہت ٹاپ کلاس کہندے نیں، اوہدا ریٹ اے۔ تے جیہڑا عام ٹھیک بہترین گول پیاز اے، اوہدا 250 روپیہ ریٹ اے اس ٹائم۔ کی گل، اباسیاں لے رہے، نیند آ رہی اے؟ روزہ رکھیا ہویا؟ کی ریٹ اے؟ ریٹ بھائی جان، ایس ٹائم تے 200 روپے دھڑی ویچ رہے پیاز۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ صرف ایہہ مسجد نماز نکل آیا تے اوہدی وجہ نال ویچن ڈئے۔ ٹھیک ہو گیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ پاک اوہنوں خیر کرے۔ ہاں، اللہ خیر کرے جی، بس جو کوئی چنگا کم کردا اے نا، اوہنوں ایہہ کہنا چاہیدا اے، تے جیہڑا نہیں کردا فیر اوہنوں نہیں کہنا چاہیدا۔